ਸੋਹਣਾ ਲੱਗਦੇ ਕਲਮ ਪਾਕ ਗਾਜ਼ੀ ਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਟਲੇ ਨੇ ਜਿਹੜੇ ਘਰ ਤੇ ਹੋਵੇ ਉਹ ਘਰ ਸੋਹਣਾ ਲੱਗਦੇ ਇਹ ਕੋਠੀ ਤੇ ਹੋਵੇ ਜਾਂ ਬੰਗਲੇ ਤੇ ਹੋਵੇ ਸਪਰ ਤੇ ਜੋ ਹੋਵੇ ਸਪਰ ਸੋਹਣਾ ਲੱਗਦੇ ਤੂੰ ਸੇਵਣ ਦੀ ਨਗਰੀ ਕੁਵੰਜ ਦੇ ਕੜਾਹੀ ਪੂਰੇ ਸਿੰਧ ਦੇ ਅੰਦਰ ਕਰਮ ਗਾਜ਼ੀ ਦਾ ਹੈ ਨਾ ਕਲਮੇ ਦੀ ਸ਼ਰਤ ਏ ਨਾ ਮਜ਼ਹਬ ਦੀ ਗੱਲ ਏ ਕਿਰਾੜੇ ਦੇ ਘਰ ਤੇ ਅਲਮ ਗਾਜ਼ੀ ਦਾ ਹੈ ਆਜ਼ਾਦਰ ਮੁਜ਼ਲ ਕਰਬਲਾ ਪੁਰਸਾਦਾਨ ਸੈਯਦ ਸ਼ੋਦਾਨ ਤੌਰ ਸਾਹਮਣੇ ਸ਼ਹਿਨ ਸ਼ਾਹ ਫਜ਼ਾਇਲ ਮਸਾਹਿਬ ਸਫੀਰ ਸਫ਼ ਅਜ਼ਾ ਅਕਾਸਮ ਮਸਾਹਿਬ ਕਰਬਲਾ ਇਜ਼ਤ ਮਾਬ ਮਲਿਕ ਮੁਹੰਮਦ ਸਕਲੈਨ ਘੱਲੂ ਜ਼ਿਕਰ ਫਜ਼ਾਇਲ ਮਸਾਹਿਬ ਕਰੇਸਨ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਇਜ਼ਾਦ ਤੇ ਬੁਲੰਦ ਤਰ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات الحمدللہ الذی ਸ਼ਬੀਰ ਕਚਾਵੇ ਦੀ ਸਦਕੇ ਥੀਵਾ ਮਜਾ ਲੈ ਜੀ ਨੌਕਰ ਸਹੀ ਗਿੰਟੇ ਕ ਸ਼ਬੀਰ ਕਚਾਵੇ ਦੀ ਖੜਾ ਦੇਖੇ ਭੈਣ ਕੋ ਰੋਜ਼ਾਨਾ ਪੜ ਦਿੰਦਾ ਆਖਿਰ ਮੇਰੇ ਕੌਮ ਦੇ ਵਾਲਾ ਕੋਈ ਯਾਦ ਹੀ ਨਹੀਂ ਮੇਰੇ ਸਵਾਤ ਗਮ ਜੋ ਹੈ ਆਂਦਾ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦਾ ਖੜੇ ਮੇਰੇ ਕਤਲ ਉਤੇ ਗੱਲ ਮੁੱਕ ਵੈਂਦੀ ਤੇਰਾ ਕਦਮ ਨਾ ਬਾਹਰ ਸਦਕੇ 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 ਸ਼ਬੀਰ ਕਛਾਵੇ ਖੜਾ ਦੇਖੇ ਬੇਨ ਕੁਆਦਾ ਸਯਦਾ ਦੇ ਮੇਰੇ ਕਤਲ ਉਤੇ ਗੱਲ ਮੁਕਵੈਂਦੀ ਤੇਰਾ ਕਦਮ ਨ ਬਾਹਰ ਟੁਰਦਾ ਕੇ ਬਾਬਲ ਜਾਏ ਮੈਂ ਹਾਂ ਵੈਂਦਾ ਹੈ ਲਹਿੰਦਾ ਬੈਠੇ ਉੱਠੇ ਫਰਮੈਂਦਨ ਕਿਵੇਂ ਟੁਰਸੇ ਸੌੜੀਆਂ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਤੇ ਕੁਟੁਰਨ ਦਾਦਾ ਨੇ ਮੁਸਲੇ ਤੱਕ ਨਹੀਂ ਜਾ
آل محمد پر عبادت قبول فرماون، شاہ صاحب دے توفیقات اضافہ ہوئے، انہ عظیم عبادت دا اہتمام کیا، انتہائی خوبصورت مجلس دا مصاحب دا استقبال و احترام فرمایا ہوئے. میری دعا ہے کہ اے ذکر چراغ بن کے تاری قبر کو منور کر. صبح ازل تو گھن کے شام ابد تک پوری کائنات عالم میں حسین او ہستی ہے جہاں زندگی دے ہر پہلو پوری کائنات تو وکھرا نظر. کیا سنیا شاہ جی کی بلا کہ صبح ازل تو گھن کے شام ابد تک حسین پوری کائنات تو ممتاز نظر، حسین وکھرا نظر. نبیوں چ حسین منفرد نظر، رسولوں چ حسین منفرد. ایک میں لفظ آ جائیں انتہائی باشعور لوگوں کتابوں میں، یہ حسین دی انفرادیت تو ہے جو لوگاں خدا ہومن دا دعویٰ کیتا ہے، لوگاں نبوت دا دعویٰ کیتا ہے، مگر اد تک کہیں حسین ہومن دا دعویٰ نہیں. درود بھیجو محمد والے گرو، یہ دعا دا آخ اگے کوئی آدمی کہہ دے چی انہوں نے رہائی آقا فرمائیں ان چالی مومن رل کے جڑی دعا منگیں اللہ دے کو خالی ولامن تو میری رحمت شرمان دے. اس مومن دی قید ختم، یہ حسین دی انفرادیت جو لوگاں خدا ہومن دا دعویٰ کیتے، نمرود کیتا، شداد کیتا، فرعون کیتا، لوگاں نبوت دے دعوے کیتے، گو کوڑے دعوے ہیں مگر جرات تکیتی نہیں کرنا. سورج دی اکھ اج تک کوئی ایسا فرد نہیں دیکھا جو کہیں کوڑا حسین ہومن دا دعوے. حسین کو جڑے رخ تو دیکھو، حسین کو جڑے پہلو جانب تو دیکھو، حسین کائنات وچ وکھرا دیکھو، حسین کائنات وچ ایک نظر. اللہ دی قسم ہے حسین صرف دنیا وچ ایک نہیں، حسین آخرت وچ ہی منفرد. حسین میدان قیامت چی ممتاز ہے سارا. کیا سنا؟ اے جڑے جنت دے اٹھ دروازے نے، جنت دے اٹھ دروازے نے، ہر دروازے دا وکھرا نام،
لا الہ الا اللہ محمد الرسول اللہ علی ولی اللہ جیڑا اٹھاں چوں سب تو وڈا تے مین دروازہ ہے اس تے لکھا ہوئے ہاں باب الحسین جی بابل جی بابل حسین صرف یہ کچھ نہیں ایک بھائی انفرادیت یہ حسین دے دامن امامت اور میں بھی حساب دفعہ حقیقت رسی گئی کیونکہ محرم مرکزی حیثیت حسین کو حاصل یہ واسطے کوشش رہی ہے جو زیادیاں گالیں حسین دے حوالے نال کائنات دے مرکزی نقطے دا نام حسین اے جڑے لوگ اٹھ جنتاں چ ونجنے پتہ وے جنتیاں دی زیادہ اکثریت کہندی وجہ تو جنت ونجنے شیعہ کتب وچ حدیث موجود ہے معصوم تو پوچھا کہ جنتیاں دی تعداد آقا فرمایا 1000 صف آقا اے جو نبی رسول وسیع ولی کل امام سفارش واسطے آئے نا یہ 1000 جنتیاں دے صفے چوں نبیاں دے حصے دیاں کتنیاں صفاں رسولاں دے حصے دیاں کتنیاں صفاں بے وسیعاں دے حصے دیاں کتنیاں صفاں آقا فرمایا میں فیصلہ مکا دیواں جنتیاں دی تعداد 1000 صف جہاں دے وچوں صرف 1 صف تمام نبیاں رسولاں وسیاں ولیاں باقی امامہ دی سفارش نال جنت ویسی تے 999 صف ہکل لی میرے ڈاڑے حسین دی سفارش حسین جڑے رخ تو دیکھو حسین ممتاز نظر توجہ فرمائی جڑے رخ تو دیکھو حسین بکھرے جڑی خصوصیت فضیلت وچ دیکھو حسین ممتاز 51 ہجری توجہ رکھا ہے بھائی ایک تاریخ دا سنہری ورق پر سناؤں بلکہ تواڈے الواح قلوب و دماغ تے نقش کرنا چاہوں 51 ہجری اکائچ ہجری اچ واقع کربلا ہے نا جو اکائچ ہجری دے پہلے مہینے چونکہ محرم ہجری سال دا کل یہ تو میں تقریر کی دی ہے پہلا مہینے اور ہجری سال دا محرم پہلا مہینہ کیوں مقرر کیتا ہے بول پو یار کیوں شرما دے بیٹھے مولا امیر علیہ السلام کائنات دے جڑے چنگے کم ہیں انہاں دے بانی محمد و آل بس کر دیو 51 ہجری کتنا 51 ہجری اچ واقع کربلا 51 ہجری یعنی 9-10 سال صبح دا وقت امامت دا چند حسین سیہن بطول اچ اپنی پوری جگ مگہٹ نال موجود شباش اپنے بھرا سر تپاؤ تصویر علی محمد حنفیہ کو سڈا دی اور محمد حنفیہ مولا امیر دا او پتر جن دی آمد اے جازی اے جن دا ظہور اے جازن اے
شہزادے دی والدہ خولہ بنت جعفر بی بی نے عرض کی تھی، کافی سال ہو گئے تھوڑا حرم بنیاں تے بے اولاد آ. فرمایا آپ منگانے چ دیر کی تھی. کیڑے دی منگا تے اسا بچڑا نہیں دیتا. واکھے آقا اچھا دیر پہلے تھی گئی، ہن جو منگدی پئیاں بیٹے دی ضرورت. علی فرمایا بس اے منگائی تھی ہن اے دیندے ہیں. میرے ہاتھ چیوے نہ گپ دی جائے نہ مذاق دی جائے، نہ لائق بندہ اتھا مذاق کرے. نہیں تسا اپنا قیمتی وقت مذاق واسطے آئے ہو لائق، انہیں ہی محسن شاہ نے کروڑوں روپے گپ واسطے لائے. یہ آل محمد دا ممبر حسین دا گھر، یہ کربلا دی بران چیوے امام. میں ممبر تے حلفن تے قسمن کھڑا دا، بی بی ای حق گال ختم کی دیئے. مولا علی نے امامت والا ہاتھ چاہے، ایک روایت انہوں نے مونڈے تے رکھے، بئی روایت انہوں نے پیشانی متھے تے پھیر. زبان امامت نال فرمائیں کھولا ذرا جھولی اچ دیکھو، بی بی آدھی میں جھولی والے پاسے دیکھا تو محمد انفیہ کھیڈ دا بیٹھا. مجلس پڑھتا کھڑا ایمان بچا کے، ایمان عقیدہ ٹھیک ہے بھی تب کامیابی ملتی ہے ورنہ جہنم ہے. محمد انفیا تھوڑا امام ہے بولو بھائی، سارے بارہ امام ہیں. علی دا پتر ہے، علی دی تصویر ہے، واجب العزت ہے، واجب الاحترام. مگر محمد انفیا امام نہیں، سارا امام سارے بہرن علی تو شروع ہوندن جی، جناب عسکری دی آفتاب جہاں تاب پتر تے مکمل. توجہ بھائی، خود فیصلہ کرائے جائیں گھر دا غیر امام شہزادہ جمدہ نہیں ظاہر ہوندے، اون گھر دے امام جمدے نہیں، انہاں دا بھی ظہور کرنا. جگہ صفی نے چھے کتا بھونکا، جگہ صفی نے چھے بولو یار کچھ نہیں تھی دا کتا بھونکا. محمد انفیہ دے کول آ کے پتہ کیا کھول، محمد انفیہ تواڈا بابا تواڈے بھراواں چ انصاف نہیں رکھدا. سرکار دے تیور بدلے مگر جلال تے کنٹرول کر کے دین کیا بے انصافی کیتی ہے بابا. تھوکو ہر حملے چ بھیج دیں دے تے حسن حسین کو کئے کئے ویلے بھیج دیں دے، سارے جو علی دے پوترا وے تے سارا کو برابر جنگ چ بھیج دیا. فرمایا عقل دا علاج کر، حسن حسین میرے بابے دیاں اکھیں، میں بابے دا ہاتھ تھا، ہمیشہ ہاتھ اکھیں دی حفاظت کر. محمد قول فیل تے شک نہ کرے، میرے بابے دا میں کو زیادہ میدان وچ بھیجنا تے حسنین کریم ان کو گھٹ بھیجنا، حکمت تو خالی نہیں حکمت. توجہ فرمائی، اے علی دے اے جازی بیٹے کو اپنے اے جازی بھرا کو 51 ہجری وچ حسین کر دے. سبحان اللہ سبحان اللہ، اے تواڈے بچن دے معلومات واسطے ایمان بچاون واسطے میں گیا.
فرمایا نے بھائی جان تیاری کرو، لباس بدلو، غسل فرماؤ، دستار سیادت اپنے سر تے سجاؤ. سیادت دی پگڑی کتھا وننے؟ قبیلے بنو تمیم وچ ساری ایک امانت ہے، اور وہ امانت اس قبیلے دے سردار طلحہ بن عبداللہ تمیمی نے گھارے. اگر زاکری دا لطف گن سکتے ہو تو میں کچھ حقیقت پوری توجہ ہی نہیں دوست، مجلس چھاری نہ کرو، نعرے نال مجلس کو گرم. اسا حجرا والے نہ، اسا غدیر دے مرید ہیں. یہ میدان جہاد وچ بیٹھے مجاہد کو جوش وچ ہونا چاہیے. بھائی پوری توجہ ہی نہیں دوست، قبیلے بنو تمیمیہ دے سردار دے کول سردار دے گھر ساری ایک امانت ہے. ونو تے انہاں کو آکھو ویسا کو تاریخ دیو، ویسا کیڑی تاریخ کو اپنی امانت گننا. آپ تب قرآن دی قسم، میں تو شکر دے سجدے کریں دا رج دا نا، جو میرے اللہ جیڑیاں چیزاں نہ ہن پڑھی دیاں ان گھر دے متعلق، میں کو توفیق دیتی ہے جو میں بیان. غسل فرمایا نے، لباس بدلا نے، دستار سیادت سر سے سجائی. سادات دے دو قسم دیاں امامے ہوندے ہیں، یا کالا یا سبز. یہ ساوا بھی آل محمد لباس، اور میں کو غازی دی علم دی قسم ہے کہ نہیں رنگاں تے میں تھا کو مجلس سنائے سان، جو رنگاں دا آغاز کتھو ہویا تے رنگاں دی تاثیر کیا ہے. تسبیح تک کہیں دھاگج پروئی ہوئی ہوئے تسبیح ہے، مگر آقا فرمائیں دیں جیڑی ساوے دھاگج پروئی ہوئی ہوئے اندھے پڑھن دا ثواب ہر تسبیح دیں. چھوٹیاں گالیاں چھو میں کیسے حقائق دسائیں دیکھا. تسبیح واسطے ساوا رنگ دھاگے دا سب تو زیادہ پسند ہی دے، اس واسطے جو تسبیح دے مالکان دا لباس ساوا. پرانیاں جڑیاں ساریاں تسبیحاں مشاہد مقدسہ چواندیاں ہیں، انہاں دا دھاگا ساوا ہوندا. ہوں تو جیڑے نہیں دی ہر شے ملا رلائیے، کافی جیڑی گال دسی ونے کو پلے بن گدا کرو. سارے تو بڑے اچھے زرخیز تے پاکیزہ ذہن بھائی، پوری توجہ. سرکار ٹورے محمد الفی علی دا اعزازی بیٹا بابر شیر پتر علی، این گھرانے دیاں جیڑیاں ہستیاں کو ساگھی علی آکھا ویندا انہاں چک محمد الفی. جی ہاں جی ہاں جی بالکل، انہاں کو بھی مکمل علی آقا، بڑی سیادت والی شہانہ انداز نال محمد حنفیہ قبیلے بنو تمیم دے سردار طلحہ بن عبداللہ دے مہمان خانے دے قدم رکھا. توجہ ہے؟ اسے رات جڑے نصیب محمد حنفیہ پہنچے، اسے رات جناب طلح بن عبداللہ نے سردار بنو تمیم نے خواب لکھا. رسول کریم تشریف گینا نہیں نے خواب اچھا آقا دی تعظیم واسطے اٹھے. آقا کیویں؟ سرکار فرمایا فتح مکہ تے 8 ہجری میں تے کو دستار عزت بنوائیے، ایک دستے دا سردار بنا کے تے کو فلاں فلاں قبیلے اپنی طرف مبلغ بنا کے بھیجا. یاد ہی ہوں آکھے آقا یاد ہے. فرمایا اسے دی میں تک ہوا کہا جو طلحہ تیرے گھر ساری ایک امانت ظاہر ہوں مانا لے، جہیں شہزادی جا اسم گرامی اور نام نامی ام اسحاق
وہ تیری بیٹی ہو سی، ظاہراً اندے نور دا تو امین ہے، مگر حقیقت ہے وہ خاندان تطہیر دی نو ہے۔ جڑا میرا حسین رشتہ طلب کرے دیر نہ کریں، بس تہجد واسطے خواب دیکھ کے اٹھے، بیٹی دے کمرے چ گئے، بیٹا رسول کریم ایک حکم دیتا ہے، بھائی تسا آل محمد دی امانت تھی، توجہ، یہ حسین واسطے تہاڈا رشتہ ہاشمی طلب کرن آمن، کیونکہ حکم ہے جو بالغ بیٹی دی رائے ضرور گھننی چاہیے والا، بیٹا تہاڈا کیا مشورہ ہے؟ میں ہاں کر رہا چاہ حسین دے رشتے واسطے کر، قرآن دی قسم ہے شرم تے حضور دا سر جھکا کے آدھیے بابا، جائیں کم دا فیصلہ نبیاں دا سردار کر دے وے، میرے مشورے دی گنجائش رہ دی، محبوب خدا جو فیصلہ کر دیتے آمنا و صدقنا۔ گھرانے نے تہجد پڑھی ہے، واجب نماز پڑھی ہے، دک الباب ہوئے، اور اتھائی آ دیے بابا تواڈے خواب تے رسول آئے نا میرے رشتے واسطے حسین، پتہ ہی جو میرے خواب وچ کون ہے بیٹا، کون ہے؟ آدھی حسین دی ماں خاتون نے جنت، میں اٹھی کے تعظیم کیتی ہے، میں کوہان نہ لا کے میری پیشانی چم کیا دن، مبارک کو بھی نبی دی دھی تے کو اپنی نوح منتقل، کوئی سمجھ آئیے مضمون نہیں، مجیب کام پوری کرو، تو آئی کے بعد خاتون نے جنت دی، ڈیہ چڑھے دک الباب ہوئے، جناب طلحہ نوکر کو آدھے وہیں دیکھ کون ہے دروازہ، دروازہ کھولے حسین دا رشتہ طلب کرن واسطے، حسین دا قاصد، علی دا اعجازی پوتر، محمد حنفیہ دستار سیادت سجا کے دروازہ، توجہ فرمائی، 51 ہجری حسین نے یہ شادی فرمائی ام اسحاق مستور نال، جن دے متعلق رسول آکھا ہے ساری امانت ہے، جے کو رسول امانت آکھے کیڑے عصمت دی امانت، یہ شہزادی حیا دا پیکر، حسین دا حرم بن کے حویلی تطہیر اچ آئی، علی دیاں پاک شہزادیاں حویلی تطہیر دے دروازے تے بھر جائی دا استقبال کیتا، قرآن دے سائے تلے بھر جائی دا، یاد کر کے نے طلحہ بن عبداللہ تمیمی دی بیٹی، نام نامی اور اسم گرامی ام اسحاق، رسول بی بی کو اپنی امانت آکھا، بطول کو حسین واسطے منتخب، کوئی سمجھ آئیے سن کیڑا ہائی، 51 کربلا کھڑا پڑ دن یار، کربلا ہے نا ایام عاشور ہے، ماحول دا بڑا اثر ہویا، اگے بھی شرم تے حیا دا پے کر مستور ہے، تاریخ دی جڑا اے مستور حسین دے ویڑھے وچ حسین دا حرم بن کے آئیے، حسین دا سونا پتر علی اکبر 9 یا 10 سالاں دی عمر چ آئے، اپنی ماں دا سلام کیتا سا، ماں رسول دی شکلاں لے حسین دے بچڑے دا سلام، بی بی ڈٹھا، اکبر تھوڑی دیر بعد اپنی پالن والی ماں کو گئے، تے آدھن پھوپھی اماں تو سمجھ کو میری سکی ماں تو گدھا ہوئے، تے جیڑے رہندی اے میری اماں آئی ہے نہ سارے گھر،
میرے دل کو خود بخود کشش ہو گئی ہے ایمان، اگر تسا ناراض نہ تھی وہ تک کدیں کدیں میں ایمان دی جھولیے سمپیا کروں۔ سرکار فرمائے میرا پتر تیری ماں ہے، بے شک سمپیا، شاباش پہنچ گیا نا تسا پرانے لوگ گڑے صدقے تھی کو ماں۔ یہ جڑی اج میں نورانی مجلس پڑھتا پیا تو میں صرف حسین دی اما کو دعا گھنن اندر سلا میں کو حسین دی امڑی دیس، اے اے بی بی نال میرا تعلق ہے اس مجلس وہ میں صدقے تھی۔ تاریخ دیا کئی دفعہ علی اکبر اپنی اماں دی جھولی اچ نیندر پائے ونے نا تے ستے ہوئے پتر کو آلیا سین آ چل، اکونجا گزر گیا، بونجا گزر گیا، ترونجا ہجری دے اوائل ام اسحاق نامی حسین دے حرم دی جھولی اچ ایک بچی ظاہر ہوئی جیندہ نام نامی اور اسم گرامی حسین، اپنی پاک ماں دے نام تے فاطمہ صغرا رکھا۔ واہ واہ کیا بات ہے، جی سائیں ہاتھ کیوں بندے ہو نوکر، حسین کیا نام رکھا؟ فاطمہ سکرا، بچھوڑے دی مالک، فراق دی ملکہ۔ او میں صدقے تھی پواں، کم و بیش ایک سال یہ بچی ماں دی جھولی چ رہی، کوئی وڈی پیاری بچی ہے حسین، پورے گھر دا مرکز ہے محبت، لیکن فکر ای ہے یہ پنگے جو سمے آ ہالے ٹر تو نہیں سکتے، اٹھی نہیں سکتے، پنگے چین سال دے جو تاریخ دی جیڑے پاسے ویڑے چ اکبر بنیا نا، بچی پینگ ہے ستی چھاتے ہی میں چہرہ پھیر کے اکبر تو دے دی، یہڑے پاسے اکبر بننے ہاں یہ بچی سارا نہیں اکبر تو پینگ ہے دے دی رہاں دی۔ شاباش شاباش شاباش۔ اور میں ایک عرض کر رہا ہوں کہ میری ماما دھیاں بہنا جیڑیاں صاحب اولاد ہیں یہ تائید کرے سن، جیڑی بچے دی نیند رہے نا شور ہوئے کوئی سڈے پیا لائٹاں جلن پیاں، بچے اس عمر دے بچے ستے رہندے کوئی انہاں دی توجہ نہیں، تاریخ دے فکر جڑے بچی نیندر ہوئے ہا تے اکبر ایندے نال بول پویا اکبر دی آواز تے بچی اٹھی پو، ایویں اکھیں کھول کے اڈائیں دیکھیا جڑے پاسو اکبر دا لہجہ بولا۔ شاباش پتہ نہیں آسمان ڈٹھا کیوں نہ زمین ختم کیوں نہ تھئی، کوئی پر تقدیر دا جو لگا چورنجا ہجری اچ اس شہزادی دی والدہ بیمار تھے، او میں صدقے تھی مریض ہو گئے، تکلیف ایسی جن دے وچ پک ہو گیا حسین کو کہ میرے اس حرم دا آخری وقت ہے۔ تاریخ دے فکرن مغرب دی نماز پڑھی حسین، مغرب دی نماز پڑھ کے اپنے حرم دے کمرے چ آیا، سراں دعا بیٹھے حسین دی خوشبو امامت پہچان کے ای بیمار حرم نے اٹھن دی کوشش کی تھی، تعالی فرمائیں دن صغرا دی ماں تیرے ہوتے تازی ماں معاف ہے، میں ہاں زمانے دا امام، میرا نام حسین، تیرا آخری وقت ہے، بیماری تکلیف بت گئی ہے، کچھ منگ۔ ادھی امام ہے کیڑی شہ دی کمی ہے جو منگا، آقا فرمائندے نے منگ دی نہیں نہ کچھ تیرے آخری وقت تو سب بچ دے نہیں ہے، میرے نانے فرمایا جو ہر کوئی آخری ٹائم وصیت ضرور کرے، ادھی زمانے دا تو مان آس رہے تیرے وصیت کرن دی کیڑی ضرورت، حسین آدھن میرے نانے دا حکم ہے کوئی ایک وصیت کو کرنی پوسی،
جڑے وی حسین اصرار کیتے نا جو آخری وقت سغرا دی ماں تے کوئی وصیت کر, ہن بی بی وستی اکھی نال اتھاں ڈٹھا جتھاں اکبر روندا کھڑا. اکبر کو آدھی بچڑا ذرا میرے بسترے دے قریب آ نا. اکبر ماں دی مسند دے کول ہے, پوتر دی چہرے تے بوسا دے کے آدھی بچڑا ذرا دیکھا بھین نیند رہی یا جاگ دی. اکبر آدھے اے ہنے تا سمائی ہی وے, بی بی آدھی او جانے ستی ہوئی کو جاگ نا. میرا آخری ٹائم ہے تیرا بابا وصیت دا بڑی دی کچھ حسین ستی ہوئی سال سوا سال دی بھین کو ہاں نالا علی اکبر تے جیڑے لے پہنچے نا حسین تے اپنی ماں کو سرکار فرمائے دن پہلے میں کو دے حسین ستی ہوئی دھی کو ہاں نالا متھا چمکیا دن جاگو میری یتیم دھی مارا. شاباش شاباش اقبال یتیمی دے موسم آ گئے وسین جی میں ستے پائے ہیں آ دن حسین اٹھی نہ سکدی بھائی ودھا کے دن دھی دے دھی کو ہاں تے سمایس سجے ہاتھ نال میری سین سغرا دے چہرے اور پیشانی توں چوٹیاں ہٹائیں کیونکہ تسا ڈٹھا ہو سی چھوٹے بچوں دے چہرے تے اکثر چوٹیاں آئی ہوں ہٹا کے دھی دا متھا چمکیا دی حسین کر رہا وصیت فرمائے دن کر وصیت کہ ویلے حسین تو لے دیے کہ ویلے اکبر تو لے دیے وت اپنی این بچی دا منہ چمکیا دیے حسین میری ہکا وصیت ہے میرے بعد میری دھی کو رون نہ دیو میری دھی فراق نبھاون دے قابل نہیں میری دھی لگیا حویلی اچ صدقے تیرے مصائب سنن دا صدقے تیرے ماتم سنن دا. اللہ جان دے میرے واسے چھوے نا میں ترائے ترائے گھٹے ہکو ہکو مضمون تو کو سنا ما تاکہ امڑی حسین دی راضی تھی وے تے زندگی مصائب پڑھ دیا مکوئی میں خواہش میری حسرت او میں صدقے تھی میری دھی کو رومن نہ ڈیوائے میری دھی پارت سغرا دی ماں دنیا تو ٹر گئی اے بچی یتیم ہو گئی. لا الہ الا اللہ محمد رسول اللہ علی جن ولی اللہ پورے 2 سال 54 ہجری تو گن کے 56 ہجری تک پورے 2 سال اے بچی یتیم ہون دے بعد نہ کدہی حسین کول ستی ہے نہ کدہی پھوپیاں کول ستی ہے نہ کدہی اکبر دی ماں کول ستی ہے. یہ 2 سال بچی اکبر بھرا دے سینے تے سم کے گزارے تاریخ آ دیے جڑے بولن تے ٹرن دے قابل تھئیے نا تے وقت اکبر دے گل چ بائی پا کے آکھے اکبر ویڑھے چو زیادہ دیر باہر نہ رہا کر. اکبر دے گل چ بہی چپا ہوا سدکے بھی چھوڑا سنن والا سدکے بھی چھوڑا سنن وہ کیویں بزرگ ذاکر پڑھتے ہیں موت مرندی ہے ایک واری وچھوڑا نت نت مارے میں سدکے تھی پوا موت مرندی ہے ایک واری وچھوڑا نت نت مارے میں سدکے تھی پوا. اکبر جو بازار ونے نہ محلے جب تک علی اکبر نہ آوے ہاں نا اے بچی بھرا دا رہ گئی دروازے تے نگاہ اکبر جو ولیا بھرا دے گل چ بائی پا کے آکھیا اما تے کو پارت نہیں دے گئی میری ویرون تیرے بغیر میں کو ویڑھا تے گھر حویلی چھگی 54 55 56 ہجری جڑے لے آئیے نا ہن ذرا انہاں لفظاں تے غور کرایو میں صدقے سائن میں کو توفیق دے جو میں شہزادی دے پورا تاریخ بیان کر سکا مسائل 56 ہجری وفا دی ملکہ شہزادی علی اصغر دی اما حسین دا حرم آ بنیے امرؤ القیس دی تھی تے جیڑے لے سین رباب سلام اللہ علیہا دی ڈولی حسین دے دروازے تے پہنچی ہے نا 56 ہجری سغرا دی ماں نال 51 ہجری حسین تجویز مبارک فرمائی اے شہزادی آدھی میری ڈولی تھائی رکھو
میری ڈولی اندر نہ ونی، میں پہلے بطول دی درسال چمسا، زہرا دی درسال چمی اس، علی دیاں دھیاں دے قدمات ہاتھ رکھا، تے ادی حسین دیاں بھیڑا اجازت ہے، ہن میں حویلی تطہیر اچ قدم رکھا، سینی آکھا تو ساڈی نو بن کے آئی ہے، ساڈی بھر جائی ہے عزت ہے، تو بطول دی نو ہے، تے کوئی بطول چنے حسین واسطے قدم رکھ، تیڈا گھر رے تے اصغر دی ماں جو پہلا قدم رکھے نا آل محمد دی حویلی ہے، تے پئی ہے میری سین دی ویڑھے چ نگاہ، سین رباب کے ڈٹھے ہک دیوار نال ترائے سالان دی بچی ہے جن دیا چوٹیاں کھلیاں ہوئیں یتیماں وانگو رون دی بیٹھی ہے، اور نال بچی کو دیکھ کے اپنے آپ کو آدھی حسین دے ویڑھے چ تے ایڈی ڈکی بچی ہے، اللہ جانے یہ کون ہو سی، شرم دا سر جھکا کے دیے اکبر دا بابا یہ کون ہے بچی جن دیا چوٹیاں کھلیاں ہوئی ہیں یتیم وانگو روندی بیٹھی کون ہے بچی، قرآن دی قسم ہے صغرا دی یتیمی دا وقت یاد کر کے حسین دا امامہ کھل کے گل پر میں نے یہ میری دھیے نام فاطمہ صغرا سال سوا سال دی ہے تے ان دی ماں دنیا تو ٹر گئی ہے، حسین دے پیروں تے ہاتھ رکھ کے نہ کچھ منگن دے لالچ تے آئی ہائم تے نہ منگسا، میرا پہلا قدم ہے تہاڈی حویلی وچ تے نہ ہوندا پہلا سوال شریف خالی نہیں بلندے، میں بیا کچھ نہ منگ دے، میں کوئی اجازت دیو جو آج دے بعد میں اس بچی دی ماں بن ونیا، حسین میں وعدہ کریں دیا ایو جے رنگ اچ پلے سا جو صغرا کو پوری زندگی ماں یاد وین کرنا یار کرلا نہ یار رومن دا مہینے، شابا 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 یہ بچی میں کو دیو چاہ آج دے بعد میں ہی دی ماں بننی ہوں، میں کہا نہیں صغرا کو ماں یاد نہ، ان بہوں اوکھے لفظوں سے میں پہنچ گیا، دعا فرمائے جو میں مکمل کر سکاں، 57 ہجری گزر گیا وہ میں صدقے ٹھیک ہوں، 58 گزر گیا یہ ڈھلے 59 ہجری چڑھا نا، اس بچی ہے خواب لٹھا سغرا 6.5 سال دی عمر اس بچی خواب لٹھا ہے، راتی اصغر دی ماں دے نال ستے ہوئے نا، خواب لٹھا تڑپ کے اٹھی جڑے تڑپ کے اٹھی ہے نا، اصغر دی ماں دی اکھ کھل گئی، حسبی اللہ پڑھ کے دھی کو ہان نال لایا نا، چوٹیاں چوم کیا دن ماں دی نور الابصار کیوں گھبرا کے اٹھے ہو، بچیا دی اما میں ہوں ایک خواب ڈٹھے میرا جگر چری ہے میں کو مونج کھا گئی ہے، جلدی کرو میں کو میرے خواب دی تعبیر دسو، شہزادی رو کیا دیے ہوں تہجد دا وقت ہی منا لے، تیریاں پھوپیاں جاگ سن تیرا بابا جاگ سی، میں تک ونگل نہ لا کے گھن ویسا تیرے بابے کو تیرے خواب دی تعبیر پٹھ، حسین دی دکھی تے مظلوم دھی دا خواب ہی وے، آج جتنا گریہ کر سکو نا کمی نہ کرائے گریہ چھ، او میں صدقے تھی پو ماں تے کل دی مجلس اچ میں تھاکو دسا ہے جیڑے مومن کوئی نہ وے سن گنو، عالم روح ہے جیڑے لے حسین دکھ اپنے ذمے گھدے ہیں نہ کر بلا والا، تے حسین خود آکھا مالک ذرا میرے دکھ تول کے دس جو سب تو 12 دکھ کیڑ ہے، اللہ ترازو دے ہک پلڑے چھ حسین دے سارے دکھ رکھے ہیں دوجے پاسو ہک اللہ وچھوڑا رکھا، تے تاریخ دے فکرے ان جو سارے حسین دے دکھاں کولو ہک اللہ وچھوڑے دا دکھ ود گیا، تے حسین پریشان تھے ان جو یہ دکھ کون چیسی، اکبر دی بھیڑا کا نہ گھبرا میں جانا پھرا میں جانا وچھوڑا جانے دین بچ پوے شریعت بچ پوے، میں اکبر دے سہارے تے لگیاں حویلیاں دی، شاباش شاباش شاباش، تاکہ کل لے لفظاں دی تو سمجھ آئے قربان کی، تہجد دا وقت ہوئے روندی ہوئی بچی کو نال لا کے
حسین علی دے سامنے آئی ایڈو عالی حسینی آ گئی ہے پھر آدھے مشن دی حسین حیران ہو کے فرمائیں دین وفا دی ملکہ سورہ این ٹائم گریے دی حالت شرم دے سر جھکا کے دے خواب دیٹھا تے تعبیر منگن آئیے بہو موچی ہے تھوڑی یتیم چوٹیاں چمیاں حسین ہاں نال لائے جھولی ایک بلا کے آدھن اکبر دی بھین کیڑا خواب دیٹھا ادھے اے ہونے میں ستی ہوئی ہیں میں ڈٹھے ایک خونی دریا لہرہ مار کے واندہ پہ میں دریا دی کندھی تے کھڑیاں میں اکھی نال ڈٹھے دھیڑے پہ پوندن تے ڈھا لگ گئیے تے کوئی مخالف وا چل پئیے بس میں ہی میں ڈھا لگ دی دریا دی دہ دی کھڑی ہیں بابا جو میں دیکھا اچانک ایک بیڑی کندھی تے آ لگی ہے پور پہلے انتظار اچ کھڑا بھاویں جو بابا ڈراکلا دریا ہا پور کو کوئی ایڈا شوق ہائی پار ونن دا جو ہک بے تو ابالے تھی کے چڑھ دے پے ہک آدا پہلے بیڑی تے میں باساں بے آدھا پہلے بیڑی تے میں باساں صدقے تے نی رمضی ادا کری سنن دا کہ توانے بھی جائی دا ماتم پڑھ دا کرنا بابا توانے بھی جائی دا ماتم بابا وقت ایک ہوا چلیے تے بیڑی ٹری گئی میں ارادہ کیتے جو بیڑی ٹردی پئی ہے تے میں ہکل ہی تھکندی تے کیویں رساں میں بیڑی والے پاسے چڑھن واسطے ٹریاں بابا جڑے لے میں بیڑی دے کول پہنچیاں ایک جوان ہا بہو دراز قامت ہو بہو میرے ڈاڈے علی دی تصویر آئی او پگو نپی کھڑا ہا میں کو آندا دے کے آدا سگرا تو بیمار ہیں تیرے حصے چ بیڑی کوئی نہیں شاباش شاباش یہ دور دے مسافرن رضائے الہی شاباش شاباش تیرے جی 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 نوکر ہیں واہ واہ تیرے ذاکری سنن دی کیا ذاکری سنن دی او میں صدقے تھی کو ماں میرے ڈاڈے علی دی شکلاں نہ جوان نہ پگو نہ پی کھڑا میں کو آدن تو بیمار ہیں یہ بیڑی تیری قسمت چ کوئی نہیں او میں صدقے تھی کو ماں جی میں روندی کھڑی ہیں تے بیڑی میری نظرن چ چھپ گئی ہے غائب تھی گئی ہے ایک کالے برکی والی بی بی ظاہر تھی ہے میں کروندا دے کے ا دیا نرو مسافراں جتھاں پہنچنا پہنچ گئے اول میں تے کو تیرے گھر پہنچا اماں او میں صدقے بابا میں جیڑے ویلے دا خواب ڈٹھے نا میرا ہاں پٹ دے اس لیے حسین پورے ویڑھ چ دیکھ کے ایویں رنن جی میں سامن دا بدل وسدے فرمائیں نے اے سچا خواب ہے میری دھی اے جڑا دریا ڈٹھے نا اے مصیبتاں دا دریا ہے اے جڑے دھیڑے ڈٹھے نی اے ظلم دے دھیڑے نی تے جڑی ڈھا ڈٹھی ہے اے موت دی ڈھا ہے او میں صدقے تھی پواں جڑی بیڑی ڈٹھی ہے اے صبر دی بیڑی ہے جڑا ملاح ڈٹھے او میں حسین ابن علیاں او میں صدقے تھی پواں جڑا پور ڈٹھے اے تیریاں پھپیاں تے ماما تے بہناں بابے دے گل چ بائی پا کے آ دے بابا سارے خواب دی تعبیر دسی ائی میں کو جلدی دسا جڑے جوان پگو چھوڑ کے میں کو بیڑی تے نہیں چڑھن دیتا اے کون ہے حسین ترے دفعہ بیٹھے گے وت اٹھے گے فرمائے دین سغرا میں کو گل لا تیرا المالا چاچا عباس تیری ڈاڈی ماتم کر ماتم کر ماتم کر غریباں دے رومن دا چانی صدقے صدقے شاباش پرانی ذاکری محفوظ کرن دا کڑا میں او میں صدقے تھی کو ماں او میں صدقے تھی کو ماں پتہ نہیں آسمان گھٹا کو نہ زمین مادرن صاحب پرانی ذاکری محفوظ کرن دا کڑا بابا تے او جوان کون ہے جے میں کو بیڑی تے نہیں چڑھن دیتا فرمائیں دینو تیرے المالا چاچا عباس ہے بابا تے اے جیڑی مستور میں کو تسلی دے کے گھر ولا گنا یہ کالے برکی علی اے کون ہے فرمائیں دینو میری دکھے پاسے علی اما دا شاباش شاباش جی مجال سائیں میری دھی تیرا خواب سچے جی 56 ہجری تو گھن کے 60 ہجری تک اصغر دی ماں اس بچی کو این پالے جو انہاں پورے 4 سالاں کدے ہی سورا کو سکی ماں یاد نہیں آئی
میں کوئی علمان دی قسم ہی ہوئے پتہ ہے زندگی ہے سکی ماں بچی کو کدہ یاد آئے جدہ این خواب دی تعبیر دا زمانہ آئے نا اٹھاوی رجبے ادھرات دا وقت سٹھ ہجری امت صدقے تھی تو ماں امت حسین کو مدینہ چھڑائے مستوراں برکے پائیں سامان بدھائے مسجد نبوی دے باہروں اٹھا بیٹھن چالی اٹھا تے کچاوے لگن اکبر ماں کو چڑھیں دے پین قاسم اپنی ماں کو چڑھا مانے چھوڑا او میں صدقے تھی پو ماں او میں صدقے تھی پو ماں ساریاں بی بیاں اپنے ماں ملنگو ٹورین تے اصغر دی ماں دی کیڑی حالتے جند دیہاڑن دا پوتر چائی کھڑیے کہیں ویلے اپنے گھر دا دروازہ بند کریں دیئے وات کھلیں دیئے سجے ہی دے دیئے کھبے ہی دے دیئے حسین یو منظر دے کیا دن اصغر دماغ کم سن پوترے ہی نا گھبران دی پئی ہیں جو چھوٹے بچے نال سفر کی میں کرے سا میں حسین آدھاں تیرا سونا پوترے نازک پوترے اگو عراق دی گرم ہوا ہے میرے نال میری بھینی تے بھائیاں بھر جائیاں ویندیاں پئیاں تے حرم تو ہی تھائیں رہ پو میں راضیاں حسین دے قدم تے ہتھ رکھ کیا دیئے میں پتر دی محبت اچ نہیں میری بئی مجبوری ہے آقا فرمیندن کیڑی مجبوری ہے فرمیندن او سامنے دیکھ اصغر دی بھین اکبر دی بھین وچھوڑے دی مالک صغرا سامنے دے دی بیٹھیے متا میں کنڈ کر کے گزرا تے آنکھے چ آج میری سکی ماں ہووے ہا حسین آدھے نہ گھبرا میری کنڈ دا اولہ کر کے تو لنگ وا جنا اصغر دی ماں ٹریے صغرا تڑپ کے اٹھیے ماں دا دامن اب کیا دی اما لک کے نہ وانو میں کو پتہ لگے میں یتیما آج میری سکی ماں ہووے ہا میں ہر کہندی منت نہ کیتیو مرحبا مرحبا آفرین سوکھا حسین چھوڑے مدینہ جی امت نہ ستاوے ہا حسین کیوں وطن کنوں دل چاوے ہا جی امت نہ ٹورے ہا حسین کیوں روزہ نانے دا چھوڑے ہا سوکھا حسین نانے دا شہر چھوڑے تاریخ آدھی ہے ست بھی دیکھی تن حسین پتہ بھی کہندے کہندے نال بھی دیکھی تھے پہلا بھی دا نانے نال کی تھا آدھے نانا میرا آخری سلام میں ٹوریا وین نانا مدینہ جانی تو جان تری امت وسر نہیں نانا آج دے با تری قبر تے قسمت آلے دیوے آبلے سل مجاور ٹوریا وین نہیں قبر نال کی دا دو جھاوی دا دکھے پاسی آلی ماں دی قبر نال کی جڑے جوان بیٹھی ہوئی ہے جنہ دیا ماما موجود ان ماں دی عزت کی تھی کرو ممبر دی قسم دنیا کو ماں دی عزت دا پتہ نہیں حسین کولو پوچھ ماں کتنی پیاری ممبر دی قسم نانے دی قبر نال ودا بہ کے کی دا ماں دی قبر نال ودا سب کے کی دا ماں دی قبر کوہانا لا گیا دن راج کے چم گیل میں کوئی نبی ولنا اما میرا وال ترٹ دا دے کو کھانے بھولوے دے صدقے حسین جا لہرن مصائب دیا لہرن مصائب دیا جی بسم اللہ کرا سین سین دو جہانن دی راضی ہے تو دے تو میں صدقے دیو بسم اللہ کرا تریجا ویدہ کی دل پھرا حسن دی خبر نہ ممبر دی قسم نانے دی قبر تے بے لفظ آخس ماں دی قبر تے بے لفظ او ڈیرا غازی خان تے مضافات تے مومنو جڑے لفظ حسن دی قبر دی آخس نانے تے ماں کھول نہیں سکا اجا حسن دی قبر تو چند قدم پر یا کوئی ویلا یاد آیا دادے باہرا میں غریب ہوگی حسن پھرا پھرا وان دی قبر دا شہر وچالے
رکھ لا اپنی ان جنوں پر اسی پتنیاں سمان نہ ٹھک زمین ختم کی انہی تریجا وترائے ودے حسین قبر نال کی دے چوتھا ودا حسین محمد انفیا نال کی دے زندہ ہیں محمد انفیا جنہاں کو حسین اپنا وکیل نہ بنا کے مدینہ چھوڑا آدھے محمد انفیا میرا آخری سلام زندگی اج پہلی دفعہ حسین دوڑے گیا دے میرے واسطے کے حکم ہے سیدہ دے تے مدینے رہنا منبر دی قسم میں مدینے رہن دا نام ہے تڑپ کے آدھے میں ماموں بن کے نہیں بھرا بن کے پوچھدا جے میں مدینے رہنا ہے تساں کیوں ویندے ہو غریب دے میرا وجنا ضروری ہے منبر دی قسم میں دیوار نال متھا لا گیا دے تیرا وجنا ضروری ہے او کیوں برقع پائی کھڑی ہے حسین پنجواں ودا نانی ام سلمہ نال کی تے رسول دے حرم نال کی منبر دی قسم اے او نبی دی بیوی اے جن بتول دی اولاد کو جھولی اچ پالا جنا ڈٹھا حسین مدینہ چھڑیں دے سوٹی دے سارے دے حسین کو لائیے آج یہ جھوک میں دے گل اچ بائی پا میں کو ڈاڑی چمن دے حسین دی ڈاڑی چمگی آج یہ تیری منت کریں دیاں کائیں بائی جا لگون عراق نہ ونے تیرا نانا میں گڈس گئے جنا میرا حسین عراق گیا جیندا نہ ولسی صدقے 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 حسین تیرا نانا میں کو کربلا دی مٹی دے گئی ہے میں کو آکھا دوں میں سلمہ دے دی راویں جڑا مٹی خون بنونے سمجھے میرا حسین کربلا و شہید ہو گئی ہے غریب آدن میں سلمہ نانے مٹی دیتی ہے میں تے گھڑی کھامنا چاہنا اور تیرا غازی خان دی عزادار و کربلا دی پہلی دوا اور نبی دی بیوی میں سلمہ ہے حسین انگلی بلند کی دیا میں سلمہ دی خون دا دریا ہے کچھ جوانہ دا سینہ زخمی ہے کچھ جوانہ دے بازو نال کوئی نہیں منبر دی قدم اچانک کوئی منظر آئے کھڑی ہوئی جان پئی ہے آدھی حسین انگلی ہٹاؤ میرا ہاں پھٹ دے میں نچھے کوئی بے وارث غریب بھج دے گھوڑے تو لہنا بتا کئی ویلے آدھے پتر کن گئے ہو میرے ویر کن گئے ہو کئی ویلے آدھے حبیب میں اوکھا بتا لہنا دوہر صدقے چھیما ودا حسین مدینے دے لوگاں نال کی آدھے مدینے دے لوگ جمع ہو میں کو آخری دفعہ دیکھو جائیں میرے نال ونجنے اندھی جنت دا ملنا میں نانے دا دین بچاون پردہ دارا کنال گھین کے ویندہ پیا منبر دی قضا میں چھین وی دیتا میں دسین جو کہندے کہندے نال حسین کی دل بچہ ہمیں پیو ماں دی جھولی یانگل نب کی آئے ہون تو رس حسین آخری ودا کہندے نال کی دل آخری ودا غریب سات سال دی اکبر دی بڑھڑی بہن نال کی بخار دا دور آئی دھوپتے ستی ہوئی دی دیا چوٹیاں چمکی آدھن بابا توریا بہن دی آدھن مدینہ جانی تو جانی صدقے شاہ بات شاہ بات مرحبا مرحبا ماتم کرنے یار کیوں شرماندہ بیٹھے غریب اندھے غم میں بین بھیرامندہ چاننے جی جی موجود ہیں جنہ حسین اکھے اقبال بابا ٹوریا بیندے پیو دے گلج بین پا گیا دیے بابا بنیان تو نہ رکھیں دی یہ میرا نام مسافرنج کوئی نہیں بات منت لاؤ ڈوڑے آڑے سفر روکو سیدہ دے کیوں روکاں بی بیا دیے تیرے بعد میں بچنا کوئی نہیں میرا
پڑھا چا زندگی دا نہیں پتہ، ماحول بن گیا زداری دا. حسین آدھے تساں ڈوڑی آدھے ہو، میں کہ ہنے مدینہ چھوڑن دا حکم ہے. جنہاں حسین آکھے میں فوراً مدینہ چھوڑنے، نماز شہر دے باہر من پڑھنی ہے. جھولی چھوڑ کے پرے اٹ گئی ہے، بابا واتمی ند لاؤ، میں بیماراں دی آپ جلدی ویندی ہو، عباس کو میری پارت دے، سیدہ دے غازی میرے نالے، اکبر کو پارت سیدہ دے اکبر ہی نالے، قاسم کو میری پارت دیتی ونیو غریبہ دے نو ہی نالے، تڑپ گیا دیا جے مرد نال ویندے پین ود منت لاؤ، میری وڈی پھوپی کو آکھو میرا خیال، سیدہ دے نا پرو نا میں کرو پھوپیاں محملہ چڑیاں میں بے اولاد پھوپی کو پارت سیدہ دے او ہی نال، عباس دی بہن کو میری پارت غریبہ دے او ہی نال پی ویندی ہے، ممبر دی قسم میں تڑپ کیا دی آواز ایویں کرو اکبر دی ماں کو میری پارت دے سیدہ دے او ہی نال، قاسم دی ماں غریبہ دے او ہی نال، تڑپ کیا دی اصغر دی ماں غریبہ دے او ہی پوتر چا کے محمل چڑھدی پئی ہے، تڑپ کیا دی آواز منت لاؤ میری وڈی بہن کو آکھو میرا خیال رکھی سیدہ دے کبرائی نال، قاسم دی بنری نال، ایویں جو پرے کھڑی آئی بج کے پیو دی جھولیے جھن پئی ہے، آدھی ہے جب بیا کوئی نہیں راندا میری بہن سکینہ کو چھوڑی ون، بابا لگیاں حویلیاں حسین ماتم کر ماتم کر ماتم، بندر والے حسین نوے بہنی ایک بید گلوچ بہی چپل سو، کہیں ویلے کہیں در والے تھے کہیں ویلے کہیں در والے تھے، کافلہ ٹور گئے سبرا بہرو آئیے آدھا بیا کھار پتن تماری ہے سگرا میں کافل تھو رہے گئی آدھی ذرا روک ملا آدھی بابا بیا کوئی نہیں رہنا میری بہن سکینہ چھوڑی ونو مجلس بہن پڑ گیا دیا دم صاحب زندگی دا نہیں پتا علم سامنے نے حسین آدھے ایک دفعہ وات رس کے کو چھوڑا بابا کوئی جو نہیں راندا میری چھوٹی بھی حسین آدھے وات رس کے کو چھوڑا سگرا دیا میری سکینہ بھی سگرا سکینہ دنا چھین دیا حسین دا ماما کھول کے گلچ ڈھاندا آدھے بابا چھوڑ نہ چھوڑ تیری مرضی میں کڑا سروندا کیوں ہے سید آدھے ہر کے کو مرضی نال مل سکینہ کو راج کے مل گئے سیدہ دے ہر کہیں ولنے میری سکینہ کوئی شاہ میں چھ بابا بابا کرے